بہتر ہے پنجاب تے فوکس کرو۔ بلاول نے نواز شریف لئی دورہ بلوچستان نوں نون لیگ دی کمزوری قرار دے دتا۔ مٹھی وچ پریس کانفرنس کردے ہوئے بلاول بھٹو نے کہیا ہے کہ نون لیگ لئی لاہور وچ مشکلات نیں، ایسے لئی ایہناں نوں دوسرے صوبیاں تے فوکس کرن دا مشورہ دتا گیا ہے۔ میاں صاحب اکا دکا سیٹاں لئی بلوچستان جان دی تکلیف اٹھا رہے نیں، بہتر ہے کہ پنجاب تے ہی فوکس کرو۔ ایہناں نے کہیا ہے کہ میاں صاحب نے بلوچستان عوامی پارٹی دے سینیٹرز دے ووٹ لین تے پیپلز پارٹی نوں بہت طعنے دتے سی کہ باپ دے ووٹ بہت برے نیں۔ امید ہے کہ اوہ اپنے موقف تے قائم رہن گے۔ چیئرمین پی پی دا کہنا سی کہ 15 ماہ نون لیگ نوں بہت قریب توں ویکھیا۔ وفاق تے صوبے چ حکومت تے اداریاں دا نال ہون دے باوجود نون لیگ ضمنی الیکشن توں بھجدی رہی ہے۔ اسلام آباد ہائی کورٹ دا عمران خان دے خلاف سائفر کیس which jail trial روکن دا حکم۔ اسلام آباد ہائی کورٹ دے جسٹس میاں گل حسن اورنگزیب تے جسٹس ثمن رفعت امتیاز تے مشتمل دو رکنی بینچ نے چیئرمین پی ٹی I Imran خان دے خلاف سائفر کیس دی اڈیالہ جیل وچ ٹرائل دے خلاف انٹرا کورٹ اپیل تے سماعت کیتی، جس سلسلے وچ عمران خان دی طرف توں سلمان اکرم راجہ تے حکومت دی طرف توں اٹارنی جنرل نے دلائل دتے۔ عدالت نے کہیا ہے کہ وفاقی کابینہ نے 2 دن پہلے جیل ٹرائل دی منظوری دتی۔ کی وجوہات سن کہ وفاقی کابینہ نے جیل ٹرائل دی منظوری دتی؟ بعد ازاں عدالت نے فریقین دے دلائل سنن توں بعد سائفر کیس which Imran خان دے جیل ٹرائل تے حکم امتناع جاری کر دتا تے 16 نومبر تک کیس دی جیل وچ سماعت روک دتی۔ پنجاب سموگ، گھر توں کم، آن لائن سکولنگ تے پبلک ٹرانسپورٹ محدود کرن دا غور۔ نگران وزیر ٹرانسپورٹ پنجاب ابراہیم حسن مراد نے کہیا ہے کہ سموگ توں نمٹن لئی بدھ دے روز work from home, on line schooling تے پبلک ٹرانسپورٹ محدود کرن تے غور کیتا جا رہیا ہے۔ ایہناں نے کہیا ہے کہ فضائی آلودگی وچ اضافے دا سبب بنن والی گڈیاں دے مالکان تے جرمانہ ہوئے گا، جدکہ انڈسٹری بھٹہ مالکان تے زرعی زمیناں تے فصلاں دی باقیات جلان آلیاں دے خلاف وی سخت کریک ڈاؤن کراں گے۔ گزشتہ ہفتے جو اقدامات اٹھائے، انہاں نوں بہتر نتائج برآمد ہوئے تے ایسے لئی سموگ نوں کم کرن لئی مزید کوششاں کیتیاں جا رہیاں نیں۔ امارات نے I am F نوں پاکستان لئی ایکسٹرنل فنانسنگ دی یقین دہانی کرا دتی۔ مذاکرات وچ سرکاری اداریاں وچ اصلاحات، نجکاری پروگرام دی پیش رفت، آمدن ودھان، اخراجات وچ کمی، ڈالر انفلوز، ادارہ جاتی اصلاحات، قرض پروگرام دے دوران توانائی دے شعبے وچ سبسڈی نہ دین، بجٹ خسارہ کم کرن دے اقدامات، پاور سیکٹر تے پٹرولیم سیکٹر لئی ری بیسنگ ایڈجسٹمنٹ تے گردشی قرضے وچ کمی the plan تے تفصیلی تبادلہ خیال ہوئے گا۔ پہلے روز ہون والے مذاکرات وچ I am F Pakistan لئی 9415 ارب دا سالانہ ٹیکس ہدف برقرار رکھن تے رضامند ہو گیا، جس توں بعد منی بجٹ نہیں آئے گا۔ I am F نے پاکستان نوں ایکسٹرنل فنانسنگ دے بارے چ ڈونر ممالک دے سفیراں نال رجوع کر لتا۔ یو اے ای نے پاکستان نوں ایکسٹرنل فنانسنگ تے سرمایہ کاری دی یقین دہانی کروا دتی۔